حضرات دی بکار میرے پیغمبر دے پیرے مونا تے 70 صحابہ انج کر کے کافران نے دیوہ کر دیتے نے گردنا تے تلوارہ چلا دیتیاں گئیاں نے اور بخاری شریف اندر ایک شیر لکھے ہے میرے پیغمبر دی صحابہ نڑے گردنا کٹارے نے تے نڑے زبان جو فرما رہے نے بلغو عنا قومنا بلغو عنا قومنا انا قد لکینا ربنا اے باد سبا ساڑھے محبوب تک ساڑھا پیغام پہنچا دینا اسی پیرے مہوناتی اپنے رب نال ملاقات کر لئیے اور ملاقات ٹی کامیاب نکلیے اللہ ساڑھے تیرا دیو گئے اسی اپنے رب تیرا دیو گیا حضرات دی بکار شہداء دا سلسلہ چلدا کے بڑھے آئے حضرت خبیب رضی اللہ تعالیٰ مکی دی چوک اندر سولی تے لٹک گئے اپنی جان دا نظرانہ پیش کر دیتا ہے میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے جان نثار نے اپنی جان دا نظرانہ پیش کر دیتا ہے اللہ والا ترجمہ جی کردا ہے سیدنا حضرت خبیب رضی اللہ تعالیٰ دے جملے آندا حضرت خبیب کی فرماتے نے اے صبا جا بنج مدینے تے جا کے دیوی سنے ہاں میرا مکی بان اصولی دیتا یار خبیب جو تیرا اس جرم تھی پاہی نامر تے میں کیوں تیری سنگ لائیاں تے کیوں میں ایک رب تجھے دا ایک قصور خطائیاں قرآن و سنت فکر سلف کے پاسباں اہل حدیث یوتھ فورس پاکستان